ایک بندہ بشر نامی، اس بشر نامی بندے نے شراب پیتی، چنگی جی شراب پی کے نا تے گلی چو گزر دا جا رہا ہے. جس گلی چو شراب پی کے گزر رہا تے او دی نظر زمین تے پئی تے ٹکڑے تے لکھیا سی بسم اللہ الرحمن الرحیم. ہون او بشر نامی بندے نے دیکھا جی ایت رب دا نا ہے، اس نے رب دا نا چکیا، انہوں دویا، او دے تے عطر لایا، خوشبو خرید کے لائی تے اچھی جگہ تے رکھ چھڑیا. ہون اچھی جگہ تے رکھ کے نا تے او بشر چلدا اپنے شراب خانے وچ چلا گیا. اچھا شراب خانے چ جا کے تے شراب پی رہے آئے تے ادھر رب کائنات نے ایک بندے نو بھیجا وی جا کے او بشر نو کہے کہ بشر تینو تیرا رب پہ بلاندا ہے. توجہ، بشر تینو تیرا رب پہ بلاندا ہے. ہن او بشر اتھے شراب پی رہا ہے تے ایک بندہ آیا تے انہیں دروازے تے کھلو کے آکھیا وہ ایتھے کو بشر ہے؟ انہاں آکھیا جی ہاں جی ایک بندہ ہے بشر. انہاں آکھیا انہوں ذرا باہر کر لو. انہاں آکھیا بشر کوئی نہیں آیا، شراب پہ پیتی سی. وہ بندہ آندہ او دے کان وچ جا کے صرف انی گل آکھو کہ بشر تینو تیرا رب پہ بلاندا ہے، بشر تینو تیرا رب پہ بلاندا ہے. او بندہ آندہ جیسے کری بشر حافظ بشر دے کان وچ آکھیا نا او تینو تیرا رب پہ بلاندا ہے. تے او بشر نے دھوڑ لا چھڈی، جُتی پانا بھی بھول گیا. تے عرب وچ جُتی نہ پائیے تو لوگ آندے نے حافظ ننگے پیراں والا. لوگ آکھیا او بشر حافظ او ننگے پیراں آ لیا جُتی تے پا جا. تے بشر آندا لوگوں جُتیاں چھڈ دیو، ہن رب نے بلا لیا ہے. بشر نو رب نے مقام عطا فرما چھڈیا. اچھا بشر حافظ جُتی نہیں پائی، جُتی کیوں؟ رب پہ بلاندا ہے. پھر رب کائنات نے کیسا کرم فرما چھڑیا، جس گھڑی تک بشر حافظ زندہ رہے نہ کوئی چڑی، نہ کوئی جانور، نہ کوئی گھوتی، نہ کوئی مجھ، نہ کوئی گائی کسے نے کدی گلی وچ پیشاب نہیں کیتا، کسے نے کدی گلی وچ گوبر نہیں کیتا. ایک دن ایک بندہ گلی چ پیا گزرے تو انہیں دیکھا گائی نے گوبر کیتا ہے تے آندا لگدا ہے اج بشر حافظ مر گیا ہے. کیونکہ جس گھڑی تک بشر حافظ زندہ سی اور رب واسطے ننگے پیری گیا سی، رب نے کدی او دے پیراں تے نجاست نو لگنے دیتا ہی نہیں. اے جے یار ایک بسم اللہ دا ادب کیتا تے رب نے کنا مقام عطا فرما چھڈیا. پھر رب دی او آیت سمجھو نا کہ انسانوں کیوں پہ رب دے کولوں نس دے ہو، کیوں پہ کریم رب دے کولوں دور پہ جان دے ہو، کس چیز نے تانوں دھوکھے وچ پا چھڈے کریم رب دے ولوں. ایک عورت آئی قاضی اسلام کولوں مسئلہ پوچھن تے آندی قاضی صاحب میرا جڑا گھر ہے نا او روڈ دے اُتے وے، جتھوں قافلے لنگ دے نے نا او دے اُتے میرا گھر ہے. تے قاضی صاحب جس گھڑی اتھوں قافلے گزر دینے نا تے انہاں اگ پہ لائی ہوندی ہے، مشعلاں جلائیاں ہوندیاں نے تے او دی روشنی میرے گھر آندی ہے تے میں اس روشنی دے وچ کت لینی ہاں، وہ رسی بنا لینی ہاں، کوئی سوٹ بنا لینی ہاں، کوئی کم کر لینی ہاں او دی روشنی وچ. قاضی صاحب اے تے دسو انہاں دی روشنی استعمال کرنا میرے واسطے جائز ہے یا نہیں ہے؟ قاضی بھی اس گھڑی آج کل دے جج نہیں سن کہ تو 5000 ود لائے تے تیرا کیس ہی کوئی نہیں. اب بٹران دی مائی 7 سال پہلے پتر مریا، سامنے چوک سے ماریا تے جناب انصاف ہو گیا جی پتر چلو جی آزاد، کوئی نہیں قتل ہویا، ہائی کورٹ نے آزاد کر چھڑیا. ان 7 سالاں بعد اسے مائی نے اپنے پتر دا بدلہ لین واسطے قاتل نو مار چھڑیا تے اس مائی نو سزائے موت ہو گئی. انجے دے جج نہیں سن. او قاضی نے آکھیا منو پہلے ایک گل دس، مسئلہ بعد وچ دساں گا، پہلے ایک گل دس تو کنہ دے گھروں آئی ہیں، تو کنہ دے گھروں آئی ہیں؟ او آکھن لگے کہ قاضی صاحب میں بشر حافظ دی بہن ہاں. میں کدی بہن ہاں؟ بشر حافظ دی بہن ہاں. تے او قاضی آندا جس ولی دی تو بہن ہے نا تیرے واسطے او بھی جائز نہیں کہ تو کسے دی روشنی وچ کم لے، کہ جنہاں نو رب اپنا قرب عطا کر چھڈدا ہے رب انہاں نو دنیا واسطے کدی محتاج نہیں جے رہنے دے. اسی یار کیوں اپنے رب دے قریب نہیں جاندے پہ کہ اسی شاید رب دی رحمت دے وہ نظارے نہیں تکے، اسی رب دی رحمت دے وہ منظر نہیں تکے کہ جڑے منظر سانو تکنے چاہیے دے سن. ساڑھا رب کدہ یار کریم رب ہے، لیکن ایک گل یاد رکھا جنا رب جبار بھی ہے تے قہار بھی ہے. جبار قہار کیویں؟ ایک بندہ پوری دنیا تے حکومت پیا کرے تے ساری طاقت بھی ہوئے تے رب آندا تیری طاقت نہ مان کیے، اگر میں ایک مچھڑ بھی تیرے ول کل چھڑیا تے تنوں او مچھڑی مار چھڑے گا.
اور نمرود کو چھوٹا بادشاہ نہیں یار، سارے جادوگر قبضے چکیتے تے لشکر بنا کے آسمانہ والے گل چھڑیا تے کہنا جاؤ جا کے ابراہیم دے رب نہ لڑائی کر کے آؤ تے جس کری لشکر تھوڑا کا اکھاں تو اولے ہویا تے کدی کسے دی باں پہ تھلے آندی ہے، کدی کسے دی لت پہ آندی ہے، کدی کسے دا سڑ پہ آندہ ہے، کدی کسے دا دھڑ پہ آندہ ہے، جس کری سارے آکے ڈگ گئے تے رب کائنات نے فرمایا او مچھڑا اٹھ تے جا کے نمرود نو دس کے آ کہ تیری طاقت اینی کوئی نہیں کہ میں مقابلہ کرا یا میرے فرشتے مقابلہ کرن، وہ ایک مچھڑ بھی گل چھڑیا کہ تم مردہ بھی جائیں گا تے حشر تک تیرے تے لعنتاں بھی پیندیاں رہن گیاں۔ ایڈی وڈی طاقت مچھڑ کو مر گئی۔ ابڑا ہاتھیاں دا لشکر لے کے مکے پہ آیا تے خانہ کعبہ نو ڈھانا لگا، آندا جی میں بیت اللہ دا گھر دار چھڑنا ہے۔ اللہ نے فرمایا چلو ابابیلو نکلو اس پانی وچوں۔ ابابیلہ پانی دے اطراف سے نکلیاں تے آکے ایکو پتھر ماریا، جڑا منہ وچ بھڑیا سی تے سر تو وجا تے مکہ چوں نکل کے گھوڑے تے گھوڑے دے وچوں نکل کے تھلے پتھر پہ ڈگ دائے تے بندہ اوتھے داڑو کے تھلے ڈگ گیا۔ میں پوچھنا چاہنا کہ رب تعالیٰ نے کوئی آپ لشکر وڈا نہیں بھیجا، چھوٹیاں چھوٹیاں ابابیلہ تے چھوٹیاں چھوٹیاں کینکر بھیجے تے سارے پٹھے ہو کے اوتھے ڈگ گئے تے جس گری ایتے سارا منظر سی او کہ کافر آئے تے رب نے کوئی مچھڑ کو مروا چھڑیا تے کسے نو ابابیلہ کو مروا چھڑیا، لیکن جدو اپنے یار دی واری آئی نا تے رب نے فرمایا او کبوتریے ذرا نس کے جا، توجہ او کبوتریے ذرا نس کے جا، گار دے دروازے تے انڈے دے کے آ تے او جالا بنا نہ لیے ذرا تو ہی نس کے جا، گار دے دروازے تے جالا بنا دے کیونکہ اوہی گار ہے جدے وچ اج رب دا یار بھی آنے والا ہے۔ وہ کسے نو مکڑی کو رب بچائے، کسے نو کبوتری دے انڈے کو بچائے تے کسے نو مچھڑ نال مار چھڑے۔ گل سمجھائی ایک کوئی انسان دی گل کوئی نہیں، انسان دی قدر کوئی نہیں، انسان دی کوئی اہمیت نہیں ہے، کچھ بھی نہیں ہے انسان، لیکن رب نے نزدیک عزت والا اوہی ہے جڑا سونے رب تے ایمان لے کے آ جاندا ہے۔ جڑا رب تے ایمان نہیں لے کے آیا وہ دی عزتاں کوئی نہیں تے جڑا رب تے ایمان لے کے آ جائے پھر رب انہوں کلہ نہیں جے چھڑدا۔ ایک گل یاد رکھیا جائے، ایک دہاڑے نا رب بصری ساری رات عبادتاں کر دیاں سن، ایک دن تھکی پئی تے سو گئیاں، ہسے رب بصری جس گڑی سوئی نا تے چور انہاں دے گھر آیا، چور نے سارا مال لٹیا، جس گڑی مال لٹ کے دروازے چوں نکلن لگا تے دروازہ غائب ہو گیا، دروازہ نظر ہی نہ آئے۔ ہن چور پریشان ہویا تے انہیں نیت کی تھی یار میں چوری کوئی نہیں کرنا، مال سارا چھڑیا تے دیکھیا دروازہ نظر آ گیا۔ جو ان دروازہ لب آنا تے چور نے پھر سارے گھر دا سامان اکٹھا کیتا، جی دروازہ تے لب گیا میں نکل جاواں گا، وہ سارا مال اکٹھا کیتا تے دروازہ پھر نظر نہیں آیا۔ انہیں پکی توبہ کی تھی تو پکی توبہ کر کے نہ سارے کو چھڑ کے پھر نکل لگا تے دروازہ نظر آ گیا تے انہیں پھر وہ تو سامان پیچھے پڑت کے نہ چوک لیا تے آنا چل نکل دا تھوڑا جے نال لے جمع ہون تے بوا بھی نظر آ گیا تے پھر بوا غائب ہو گیا تے چور اتھے پریشان ہو کے توبہ کر کے آندا کہ مولا اج ایک باری میں نو گل سمجھا چھڑ اے ہون کی ڈیا توجہ رکھیا جے مسلمانوں اے مولا ہون کی ڈیا ہے جدوں میں سامان چکا تے دروازہ غائب ہو جاندا ہے سامان چھڑ دا تے اس اگر دروازہ نظر آ جاندا ہے رب نے فرمایا او تو رابعہ بصری دے گھر آیا ہے توجہ آواز آئی غیب دے وچوں آواز آئی کہ تو رابعہ بصری دے گھر آیا ہے ایک گل سن رابعہ بصری ستی پئی ہے لیکن یار دا یار کدی سوندا نہیں انہیں کہا اے تے سو گیا ہے لیکن جے دے ولی دا رب یار بن جائے رب سوندا نہیں جے رب نو نیند بھی نہیں آندی رب نو اونگ بھی نہیں آندی اس رب نو پانی دی لوڑ نہیں اس رب نو کھانے دی لوڑ نہیں اس رب نو پیسے دی لوڑ نہیں اس رب نو مکان دی لوڑ نہیں اس رب نو رہن دی لوڑ نہیں اس رب نو پان دی لوڑ نہیں اس رب نو کسے شے دی انسانہ ورگی لوڑ ہے ہی کوئی نہیں کیونکہ او کریم رب ہے رحیم رب ہے تے میں کہ مولا نہ تینو کسے شے دی لوڑ ہے نہ کسی اور شادی غرض ہے تو کیوں پہ فرمانا ہے کہ مسلمانوں آ جاؤ میرے قریب آ جاؤ میرے بندے بن جاؤ میری عبادت کرو تو رب کریم نے فرمایا میں اس لیے آنا ہوں کہ بندیوں میری عبادت کرو اور منو لوڑ کوئی نہیں میں جنت اپنے لئے نہیں بنائی وہ تسی میرے بن جاؤ میں ساری جنت تو ہانو عطا کر چھڑا گا
وہ کسی بندے نے بڑے کمال دے میاں صاحب نے شعر لکھے نا، انہاں کیا ہے، رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا، رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا، او جے ایک قطرہ بخشے مینوں کم بن جاندا میرا۔ فرمانا عدل کریں تے تھڑ تھڑ کمن، عدل کریں تے تھڑ تھڑ کمن اچھیاں شانہ والے، او فضل کریں تے بخشیں جاسی میں ورگے منہ کالے، اننے خس خس جنہ قدر نہ میرا، خس خس روڑے کوڑے جنہ، خس خس جنہ قدر نہ میرا، محل چڑھایا سائیاں اندنے میں نیواں میرا مرشد اچھا، میں نیواں میرا مرشد اچھا، اچھیاں دے میں سنگ لائی، ہڑے صدقے جواں انہ اچھیاں تائیں جنہ سنگ توڑ نبائی، انہیں یارو توڑ نبانی جے، انہیں سنگ لے کے اگے جانا جے، انہیں ساڑھے کم آنا ہے، اج نیت کرو انہ دے نال پکی یاری لانی، انہ نال محبت کرن دی۔ رب کنا یار کریم ساڑھا رب ہے، چھوٹا جا بچہ پیدا ہوندہ ہے نا، چھوٹا جا بچہ پیدا ہوندہ ہے، ساڑھی احتیاط وچ نہیں ہوندہ اسی انہوں صدے پہ کر سکیے، لیکن رب آہستہ آسا دیاں ہڈیاں مضبوط کردہ ہے، ہڈیاں مضبوط ہو جاندی ہیں، رب آہستہ آہستہ ان جوان کردہ ہے، وہ آہستہ آہستہ جوانوں کے مضبوط مرد بن جاندہ ہے، لیکن ایک وقت آندہ پھر ہڈیاں آہستہ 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 تھلے پہ جاندی ہیں، ہڈیاں تھلے جنہوں جاندیاں نہیں تو رب انہوں کمزور کردہ ہے، جنہوں کمزور ہو جائے تو رب اپنے کول بلا لیندہ ہے، لیکن انسانوں ایک درس ملدہ ہے، اور یار جے صبح سورج چڑھے نہ تے وہ بھی صدا چڑھے آ نہیں رہندہ، صدا سورج چڑھے آ نہیں رہندہ، صدا جوانی نہیں جے رہندی، ایک وقت آنا ہے پلٹ جانی، جس کے رب نے انسان دا جسم بنایا نا تے اے صرف گوشت دا لوتھڑا سی تے اے کھلوئے نا تے رب نے انہوں کھلارن واسطے ہڈیاں پیدا کیتیاں، زمین بنائی تے اے کھلوئے نا تے انہوں کھلارن رب نے تے پہاڑ لا چھڑے، اور یار سانو پتہ نہیں رب نے سانو کیڑی کیڑی تے کیویں کیویں رحمتاں عطا فرمائیاں تے ساڈا کم کی کوئی بہتا وڈا رب نے ساڈے تے ذمہ داریاں تے نہیں نہ پائیاں یار، او 24 گھنٹے وچوں یار 1 گھنٹہ رب دی عبادتاں واسطے کڈنا، 7 دہاڑے تے 7 دہاڑاں دے وچ کنے پہ گھنٹے بن جاندے نے، انہاں سارے گھنٹیاں دے وچوں 1 گھنٹہ جمعے تے دہاڑے دینا، اچھا 1 گھنٹہ جمعے تے دہاڑے دیتا، اور رب نے فرمایا 11 مہینے دن راتی پہ کھان دیو، 12ویں مہینے بھی راتی رج رج کے کھایا جائے لیکن دنے نہ کھایا جائے، کوئی رب نے بوتا تے نہیں یار آکھیا، دنیا دے ڈاکٹر بلا کی آندے نے، سال دے وچ اگر کوئی 5 دن بندہ 12 گھنٹے روٹی نہ کھائے تو او کدی بیمار ہوندے ہی نہیں، انہوں نہ کینسر ہوندے نہ فالج ہوندے نہ انہوں شوگر ہوندی ہے، اور میں کہتا ہوں تے آج سانو پہ دسنا ہے رب نے 1400 سال پہلے فرما چھڑیا سی، او مسلمانوں روزے رکھیا جے رب تانوں صحت بھی عطا کرے گا نال جنت دی ٹکٹ بھی عطا فرمائے گا، یار اس تو کریم رب کہہ لوگ آج بلا کی تحقیق کیتی ہے، آنن جی 5 واری بندے دا سر تھلے لواؤ سویرے تے 5 واری چھامی لواؤ، او دی کدی سر دیا نارا نہیں پھٹن گیا، اور میں کہتا ہوں سانو پہ دسنا ہے، ساڑھے رب نے تاکہ تُسی 5 واری سویرے شام نہیں دن چ 5 واری آکے سجدہ کر لے آجے، وہ صرف نارا ہی محفوظ نہیں رکھاں گا بلکہ دنیا دے نال آخرت دا بھی تانوں اجر عطا فرما چھڑاں گا۔ ہون ڈاکٹر کی آندے نا، اور مسواک کرو نا تے مسورے مضبوط ہوندے نے دانے ڈگ دے نہیں، اور میں کہتا ہوں تے ہون پہ دسنے ساڑھے نبی نے 1450 سال پہلے فرما چھڑے، سارے تحقیق کیتی نا تے انہاں آکھیا جی انڈیا تے پاکستان تے بنگلہ دیش تے انڈونیشیا دے وچ تے ترکی دے وچ لوگ پاگل بہت تھوڑے ہوندے نے، مینٹل نہیں ہوندے لوگ اس ملک دے وچ، تے وجہ کی ہے انہاں کیتا کی کہ بندے آندہ نا سویرے دوپہر شام 3 واری منہ دعایا، جس گری 3 واری منہ دعائے نا تے پاگل بھی ٹھیک ہونا شروع ہو گئے، تے آندے نے او مسلمان 5 وقت وضو کر کے نماز پڑھ دینے تائیں رب نے انہاں دیا عقلاں انہوں میں سلامت فرما چڑھے ہیں، اور یار میں سائنس دیاں بڑیاں لمبیاں چوڑیاں گلاں لے آواں تے سارے جمعے دا وقت گزر جائے، یہ گلاں پوریاں نہیں ہوندیاں، لیکن ایک گل تانوں دس چھڈاں جدوں ساری تحقیقاں ساری سرچ ساری پروڈکٹ گھوم کے آتی ہے نا تو جہاں پہ آ کے نتیجہ دیتی ہے یا تو وہاں پہ رب کا فرمان موجود ہوتا ہے یا مدینے والے کی مصطفیٰ کی حدیث موجود ہوتی ہے، ایسا ہے نہیں ہے،
کوئی تحقیق دنیا کی آپ لے کے آؤ، میں تجھے قرآن و حدیث اس کا علاج بتاتا ہوں، طب نبی سے بتاتا ہوں، میرے نبی نے پہلے فرما دیا تھا۔ اور جس گری تانوں یار ایتھے پتہ چل جائے کہ دنیا ساری گھوم کے آ جائیے تے مدینے والے دے کول آنا پیندا تے جھکنا پیندا ہے، میں کہ ایتھوں پھر سمجھ جا، اگر تو قبر تو حشر دے وچ عزت مقام چاہنا ہے تے دنیا نو چھڈ دے نبی دے قدماں وچ آ جا، قسمے جڑا نبی دا بن جاندا ہے جے نبی نے اونوں کدی تھلے رہن دتا ہی نہیں۔ کیویں؟ چھوٹی مثال تے وقت ختم تے گل بھی ختم۔ حبشہ دا ایک کالا جا غلام جنوں لوگ بلال آندے نے، فارس دا ایک غلام جنوں سلیمان آندے نے، تے ایک کڑن دا بندہ جڑا بکڑیاں پہ چار دے اونٹ پہ چار دے جنوں اویسے کرنی آکھیا جاندا ہے۔ اور میں کہ جڑا اونٹ چاڑے انہوں اویسے کرنی لوگ آکھن وہی اونٹ چاڑن والا چڑاوا ہے، کوئی سلیمان فارس دا ہوئے تے لوگ آکھن جی سلیمان ہے لٹیر ہو گیا ہے لٹ گیا ہے، کچھ نہیں۔ کوئی بلال لوگ کالا آکھن، میں کہ کوئی کالا پہلے ہوئے، کوئی غلام پہلے بن جائے، کوئی اونٹ پہلے چڑھائے، لیکن جدو نبی دی بارگاہ وچ آئے نبی کسے نو جنت دا دیا ہوڑا عطا کر چھڑدا ہے، کسے نو اپنی امت دا وڈا تابی بنا چھڑدا ہے، تے کسے نو اپنے گھر وچ قبول فرما چھڑدا۔ اور یار ساری دنیا گم کے آؤ نہ تے سارا کچھ ملنا یا تے رب دی بارگاہ یا مصطفیٰ دی بارگاہ اندر۔ سونا رب کریم مجھے آپ کو عمل کر کے اپنی زندگی سنوارنے کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔